تے چاچا حران جیڑا ہے نا انہیں اپنی بیٹی دا نکاح حضرت ابراہیم علیہ السلام نے کر دیتا ہے تے زمین دی دھرتی تے آقا فرماندے نے پہلا جوڑا ہے جنہ اسلام واسطے ہجرت کی تھی. تو ہن قرآن سنیاں جے وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينِ. اللہ کا چھڑے ہے اللہ تینوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں. حضرت خلیل الرحمن علیہ السلام اللہ اللہ اپنا علاقہ چھڑ دیندے نے تے چاچے دی بیٹی ہے جدا نا امیل ہے او دے نا شادی ہو جاندی ہے. حضرت ابراہیم علیہ السلام دی بیوی جیڑی ہے حضرت ابراہیم دی بیوی پہلی اماں جی سارا نے معذرت امیلہ آپ دی والدہ تے چچا زاد بہن اماں جی سارا جیڑیاں نے انہاں دے نال نکاح ہو جاندا ہے تے دوویں جی نا ہجرت کر کے ٹر پیندے نے. 1500 میل دا سفر ہے فلسطین تو لگ کے مصر تک. اللہ اللہ 1500 کلومیٹر بندا ہے یہ طے کر کے نہ پہنچنا ہے تے چل دیاں رستے دے اندر جدو پہنچ دے نے شاہ رخ کیتا ہے شام دا رخ کیتا ہے تے رستے دے اندر ہی مصر آوندا ہے تے مصر دا ایک بادشاہ رکیون دا نام ہے. وہ ویندا جدی بیوی بالکل سونی تے خوبصورت ہے انہوں ہی اپنے قبضے چ لے لیندا تے جڑا خامد نال ہوندا اونوں مروا دیندا. حضرت ابراہیم علیہ السلام نو پتہ چلدا تے بیوی سارا اماں جی سارا بڑیاں ہی خوبصورت سن بڑیاں ہی حسن و جمال دیاں پیکر سن. اللہ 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 تے جدوں اماں جی سارا نو لے کے آ رہے نے تے رکیون دے جڑے حواری تے سپاہی نے انہاں ابراہیم علیہ السلام نہ ویکھیا ایک نوجوان لڑکی ہے تے بڑی خوبصورت ہے. حضرت ابراہیم علیہ السلام نو اے جڑا بادشاہ مصر دا اے بلاندا ہے تے آندا وی تیرا رشتہ کی ہے کون ہے تیرے نال. تے حضرت ابراہیم آندے نے میری بہن ہے. جڑا آندا ہی نا کہ میری بہن ہے پھر انہوں چھڑ دیندا سی انہوں مرواندا نہیں. تے حضرت ابراہیم آندے نے سارا زمین دی دھرتی تے تو مومن ہے یا میں مومن تو موحد ہے میں موحد ہوں تے پیچھے جائیے تے اسلامی نقطہ نظر نہ تو میری چاچا زاد پہن لگنی ہے. میں وقتی طور تے انہوں کہاں گا پہلو نے ابراہیم نو بلایا یہ کون ہے بھئی میری پہن ہے. پھر سارا نو بلایا اماں جی سارا نو بلایا انہوں نے پوچھا تیرے نال کون ہے میرا بھائی ہے. اے گل ویکھ کے سندا تے اے لاجواب ہو جاندا تے انہیں نا حضرت سارا دی خوبصورتی نو ویکھیا حسن و جمال نو ویکھیا تے ریا نہیں گیا تے حضرت ابراہیم علیہ السلام بار نے تے میرے خلیل نے 2 نفل نماز نیت لئیے. لوریو قرآن آندا نا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. جدوں تھوڑے تے پریشانی آئے نماز پڑھنی ہے کی کرنا ہے اور تبلے نہیں بجانے سرنگیاں نہیں بجانیاں قوالیاں نہیں کرانیاں دورے مائیے نہیں گانے بلکہ کی پکرنا ہے نماز پڑھنی ہے. نماز پڑھ کے تے صبر کر کے اللہ اللہ تسی رب کولو مدد منگنی ہے. حضرت ابراہیم علیہ السلام نے 2 نفل نماز پڑھی. حدیث بخاری دی ہے میں کو قصہ کہانی بیان نہیں کرن لگا. ادھروں سلام پھیری ہے رب نے درمیان چ جنیاں دیواراں سن انہاں نو شیشے دیاں دیواراں بنا دیتا ہے. ہن نبی ابراہیم سامنے سارا کچھ ویندے جدوں نے بادشاہ ظالم نے حضرت اماں جی سارا دے وال ہاتھ بڑھایا نا او دا ہاتھ شیل ہو جاندا ہے تے بے ہوش ہو کے ڈگ پیندا ہے تے آندا ہے ایک واری مینوں معاف کر دے. اماں جی سارا گھبرا گئیاں جے مر گیا تے باہر دیاں کہنا تو اینو قتل کیتا ہے اللہ تے میں تیرے کولوں دعا کرنی ہاں اللہ اینو ٹھیک کر دے. پھر ٹھیک ہویا نا تے پھر ریا نہیں گیا تے پھر حملہ کردا ہے پھر اوویں شیل ہو جاندا ہے. اے دا پورا ہاتھ پاسا شیل ہو جاندا ڈگ پیندا ہے. پھر آندا ہے معاف کر دے. اماں جی سارا نے پھر معاف کر دیتا ہے. اللہ دیاں قدرتاں ویکھ لے سارا دی کرامت رب دی قدرت نبی ابراہیم دا معجزہ ہے. لیکن میرا عقیدہ کی ہے
کہ قدرت او لوگو کرامت ہاتھ ولی دا ہوندا ہے تے قدرت عرش والے تے معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے او بولیا جے قدرت عرش والے خدا دی ہوندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جدوں ویندے نے پھر تیسری دفعہ حملہ کردا ہے، پھر اوویں حالت ہو جاندی ہے، آندا ہن آخری وار ہے، مینوں اللہ واسطے معاف کر دے، ہن نہیں میں کردا، پتہ نہیں تو فرشتہ ہے کہ کوئی کتھوں آئی ہے، تو بی بی مینوں تے سمجھ نہیں آونی، اج تک میرے نال کدی ایویں دا واقعہ نہیں ہویا، ہزاراں بیبییاں دے نال میں زیادتی کیتی ہے، اماں جی سارا نے پھر معاف کر دیتا ہے۔ ہن اماں جی سارا دی کرامت ویکھ کے نا انہیں اپنی بیٹی ہاجرہ دیتی خدمت واسطے، کی دیتی بولو، تے اولاد کوئی نہیں، تے میرے خلیل دی عمر 90 سال ہے، تے اولاد دی تھوڑ بڑی ہوندی ہے، پاویں انہاں کو سوکھ نہ بھی ملے، وہ بول دے نہیں، تھوڑ بڑی ہوندی ہے، پاویں انہاں کو سوکھ تے نصیبہ نہ ملتے نے نا، نہیں تے 90% اس معاشرے چ ماں باپ وہ نے جڑے اولاد والوں اننے دکھی نے، آندے نے اللہ دے نال نہ ہی دیندا تے چنگی گل سی، کوئی سوکھ تے ہوندا، سوکھ نصیبہ نے، انہاں بچیاں نو بندہ پالدا بھی آپ ہے، جوان بھی آپ کردا ہے، تے وڈے ہو کے آندے نے ابا تو ساڈے واسطے اج تک کی کیتا ہے، آندے نے کہ نہیں، وہ بول دے نہیں یار کی ہویا جے، لیکن میٹھا میوہ بڑا ہے۔ بی بی ہاجرہ دا نکاح حضرت ابراہیم علیہ السلام نا اماں جی سارا نے کر دیتا ہے، جا رہے نے سفر بے سفر طے کر دے اللہ اللہ جدو شام دے اندر پہنچ دینے تے اولاد کوئی نہیں، تے میرے خلیل نے اللہ دے سامنے ہاتھ چک لے، آندے نے رب حبلی من الصالحین، اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں عطا فرما، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں نیک بیٹے بھی عطا فرما، اللہ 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 حق اللہ، آندے نے رب حبلی من الصالحین، رب حبلی، ویکھ لے خلیل تیری عظمت تو جگ وار دیا، مینوں یاد آیا اللہ نے شیشے دیاں دیواراں بنا دتیاں نے، وہی منظر یاد آیا جدو آقا فرماندے نے میں اقصا ویکھ کے آیا تے مشرکین مکہ آندے نے اقصا دے کنے دروازے کنیاں باریاں نے، آقا پریشان ہو گئے، فرمایا جبریل پوری اقصا چوک کے میرے نبی دے سامنے رکھ دے، سونیا ویندے جاؤ دے دس دے جاؤ، سلیمان دا تخت ہوا چوک کے پہنچاندی سی کہ نہیں، اس طرح اللہ نے نبی خلیل دے سامنے شیشے دے دیواراں بنا دتیاں نے، اے معجزہ نبی دا معجزہ، اللہ اللہ تے نبی ابراہیم علیہ السلام ان ایسرا ہاتھ چکے نے، آندے نے رب حبلی، اور کدے کو اولاد منگنی ہے، وہ بولو تو صحیح کون دیندہ ہے، کون دیندہ ہے، بڑھے وارے بھی کون دیندہ ہے، کیوں میاں صاحب بولو، بڑھے وارے عبد الرحمن کون دیندہ ہے، سناؤ ابراہیم کون دیندہ ہے، اللہ دیندہ ہے، اللہ دیندہ ہے، رب تو علاوہ کوئی نہیں دیندہ، تے نبی دی زبان نالوں مٹھی زبان کائنات کسے دی ہے ہی کوئی نہیں، وہ بولو ہے وے، لوکی آندے نے جی مٹھی بات، منو نا بھابی خاص کر کے سمجھاندے نے جتھے جانا، اتھے بریلوی بڑے نے دیوبندی بڑے نے، مٹھی واز کری، میں قرآن نالوں مٹھی کوئی کتاب ہے دنیا چ، بولتے نے تے نبی علیہ السلام نالوں مٹھی زبان کسے دی ہے، وہ بولو تے صحیح، جے ہے تے سانو دس دیو، بولو، نبی علیہ السلام نے جدو کیا قولو لا الہ الا اللہ تملکون العرب والعجم، تے پہلو آندے نے صادق الامین ہے، پھر کی کہن لگے، بولو، آندے نے وقال الکافرون ھذا ساحر کذاب، تو جادوگر بھی ہیں تے تو جھوٹا بھی ہیں، معاذ اللہ معاذ اللہ الیاذ باللہ، تے کدی آندے نے وَيَقُولُونَ لِشَاعِرٍ مَجْنُون، تو تے مجنون بھی ہیں، پاگل بھی ہیں تے شاعر بھی ہیں، میرے پیغمبر نو کیوں آکھیا ہے لوریو اجعل الآلہۃ الہا واحدا، اے قصور ہے اجعل الآلہۃ الہا واحدا،
ان ھذا لشیء عجاب. اور نبی نالوں میٹھی زبان لیاؤ کسے دی. ایک بابے نے ترجمہ کیتا ہے آندے نے بڑے لوگ دیکھے گفتگو کر دے. اونچی کہو. بڑے لوگ ویکھے گفتگو کر دے پر میرے محبوب جئی کسے دی گفتگو کوئی نہ. لکھاں بن جے اتر گلاب ہومن میرے محبوب دے ہائے جے پسینے جئی خوشبو کوئی نہ. بڑے عزتاں والے آئے نی جہان اندر پر میرے آقا جئی کسے دی آبرو کوئی نہ. تے لکھاں وادیاں لوریوت میرے والے غور کرو تے لکھاں وادیاں عالی شان جہان اندر پر میرے محبوب دے دیس جئی جو کوئی نہ. نبی ابراہیم آندے نے اللہ پتر دینا بڑھے وارے لاٹھی دینی ہے تے تو ہی دینی ہے. عرشاں والے تیرے تو علاوہ کوئی دین والا کوئی نہیں. تے ادھروں آواز ہوندی ہے خلیل تیری زبان دے نالوں الفاظ جدا نہیں ہوئے میں تے پہلو ہی تیری دعا نو قبول کر لیا. اللہ کیویں فبشرناہ بغلام حلیم. فرمایا پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا. کیوں؟ تو اپنے بڑھے باپ دی نا مشرق دی خدمت کرن والی اخیر کر دیتی ہے ادب دی اخیر کر دیتی ہے. ہن او دا بدل اے وے کہ تینوں اگو پتر ایسا دیاں گا او دے تو ٹرک ننگ جائے تو سی بھی نہیں کرے گا. ہائے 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 سبحان اللہ. اللہ اولاد دے تے اسماعیل جیسی دے. اوچی کہہ دیو آمین. ہائے فبشرناہ بغلام حلیم. میرے خلیل تمہیں حلیم ہے. ان ابراہیم لأواہ حلیم. تمہیں حلیم ہے تے جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا. مراد کی ہے تو چھری پھیرن چ حلیم ہے وہ چھری پھران چ حلیم ہے. وہ تو چھری پھیرن چ حلیم ہے وہ چھری پھران چ حلیم ہے. تو گلا کٹن چ حلیم ہے وہ گلا کٹوان چ حلیم ہے. اینا بردبار اللہ اللہ پتر مل گیا تے ہن اتوں آواز آندی ہے خلیل میرا تینوں آرڈر ہے سارا دے سامنے تو اپنے پتر نہ پیار نہیں کرنا اینو اپنی گود چ بٹھانا بھی نہیں اینو سینے نہ لانا بھی نہیں. تے اللہ پھر کی حکم ہے فرمایا ہے تو اپنی بیوی نوجوان ہاجرہ نو للہ تے پتر نو للہ تے سارا دے کولوں کتے دور جنگل چلا جا. واہ اللہ تینوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں. نبی خلیل الرحمن علیہ السلام نو اللہ کہیں دے نے میرے خلیل ہن میری گل دھیان نہ سن لو. اللہ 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 میری گل دھیان نہ سن لو. میرا آرڈر ہے تساں اپنے بچے اسماعیل نو سارا دے سامنے پیار نہیں کرنا کتے میری سارا پریشان نہ ہو جائے کتے او دے دل نو تکلیف نہ پہنچے کتے او دے دل نو دکھ نہ پہنچے. اللہ منو پتر دیتا ہی نہیں ہوں جے دیتا ہی تے ہاجرہ نو دے چھڑے آئی. اللہ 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 دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے ہن اے بھی ایک پیپر آ گیا جے اے بھی پرچہ بڑا مشکل ہے. او جنگل بیابان ہے اور جتھے نہ کوئی دکان تے نہ کوئی مکان. اللہ تھانو سارے نو اتھے لے جائے. اللہ جنہیں آئے نہیں تیرے بندے بندیاں سارے نو مکے مدینے لے جائے. اتھے کو پیسے نہ لے جایا جاندے اتھے پیسے نہ نہیں جایا جاندے. میرے وہم و گمان چ بھی نہیں میں جانا ہے تے انتظام ہے ہی رب نے کر چھڑیا ہے. صدقے جاواں میرے واللہ میرے وہم و گمان چ بھی نہیں سی. میں تے مرزا جا رہے سن تے میں سفر چ نہ جو رو ہی پیا جویں بندہ ڈل پیندا ہے بھی اللہ سارے جان ڈے نے جہاز جا رہے نے حاجیاں دے اللہ تیرے گھر نو سانو ہی لے جا. ادھروں میں دعا کر رہا گمان آیا ادھروں فیصلہ بادوں حافظ صاحب دا فون آ گیا تیاری کرو جی تہاں جانا ہے ساڈے نال. آنن فانن ہویا
اللہ میں تیریاں قدرتاں تو لکھا جانا ہون تے وار دیا. سبحان اللہ سبحان اللہ. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ آندے نے جدوں چھڈنا ہے نا تساں تے پیچھے مڑ کے ویکھنا بھی نہیں. کتے اے جڑا تیرا بچہ اسماعیلے دی محبت کی ہے تیرے دل چ میری محبت تے غالب ہی نہ آ جائے. اللہ اللہ اللہ. تے نبی ابراہیم علیہ السلام جدوں نکلے نا اللہ میں تیریاں قدرتاں تو لکھ وار قربان جاواں. اللہ اکبر کبیرہ. حضرت ابراہیم علیہ السلام نکل دے نے تے اماں جی ہاجرہ نو نال لیا تے چل دے ٹر دے او جتھے زمزم دا کنواں اوتھے آ جاندے نے تے اپنی جوان بیوی نو اتاریا تے گل سنن والی ہے لاہوریو. اللہ بابا جی سمسام آندے نے دعاں نو نال لیا رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں حضرت جبریل نے آن بٹھایا اوتھے اللہ کفیل نے تیسرا اوتھے کوئی نہیں ہے سی اوتھے بے وادن غیر ذی زرن اندہ بیتک المحرم. کوئی دکان نہیں کوئی مکان نہیں جمادات ہی جمادات نے میرے بھائی. اللہ اللہ. ایک پانی دی مشک تھوڑے ستو لے آئے سی تھیلا کھجوراں حضرت کول ٹکائے سی گھر نو ٹرے حضرت پیشاں صدائے سی مائی پکارے نبی تائیں. جدو حضرت ابراہیم خلیل ٹرے نا اس طرح پیشانو تے اماں جی حاجرہ مگر دوڑیاں دسیا بھی نہیں تے پتہ کیا آندی نے کہ حوالے کر کے ٹریاں پیاریا. اللہ کی دے حوالے کر کے ٹریاں پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا. کوئی ہوئی گستاخی دسی رب دیا پیاریا نبی مڑ کے پیشاں ڈٹھا نہیں. ہاجرہ پیچھے دوڑی روندی بیچاری ہے ہاجرہ پیچھے دوڑی روندی بیچاری ہے. حضرت قصور دسو صدقے میں واری ہے میرے تے ہوئی کیڑی گلوں کوہاری ہے. نبی دیتا جواب او دے تائیں. نبی ابراہیم دھیان گائے تے پتہ کی آندے نے حاجرہ نو آندے نے ادھر میرے وال غور کرو آندے نے حضرت فرمایا سن حاجرہ پیاری ایویں فرمایا منو ذات غفاری جنگل دے وچ چھڈاں تینو اکاری ماں پترے ہو اینی جائیں. تے اماں جی حاجرہ رو رہیاں نے تے پتہ کی آندیاں نے جے ہے حکم ایویں تا خوف نہ کوئی رب حوالے جاؤ ساڈا وارث ہے اوئی. اللہ سبحان. جے حکم ہے ایویں تا خوف نہ کوئی رب حوالے جاؤ ساڈا وارث ہے اوئی. اللہ ہے کافی مائی آنکھ کے روئی اللہ کرے گا ضائع سانو نائی. سبحان اللہ. حضرت ابراہیم علیہ السلام نکل دینے اللہ اکبر کبیرہ. گل بڑی پیاری ہے 1500 کلومیٹر دا سفر طے کر کے پہلو شام جب پہنچے شام تو پھر آؤندے نے مکے دے اندر اپنی بیوی نو چھڑیا تے اپنے نکے جے پھول جے بچے نو چھڑیا. حضرت اماں جی حاجرہ جیڑیاں نے بڑیاں پریشان ہو جاندیاں نے. اللہ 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 میں قربان جاواں اماں جی حاجرہ ایتھے ستو مک گئے کھجوراں مک گئیاں پانی مک گیا بچہ نکا جیا معصوم جی جانے تے ایسرا کر کے پانی واسطے صفا تے چڑھ دیاں نے صفا دے اتوں دور تک نظر مار دیاں نے.
कोई पानी नजर नहीं आउंदा। फिर मरवा ते जांदियां ने, फिर भी कोई पानी नजर नहीं आउंदा। बेकरारी दी फेरी फिर वजी, हुण मरवा तो सफा आउंदियां ने, फिर भी कुछ नहीं मिलदा। सफा तो मरवा जांदियां ने, मरवा तो सफा आउंदियां ने, सफा तो मरवा। 7वें चक्कर ते मरवा ते पहुंचिया ना, आसमान तो आवाज आई, जिब्रील जल्दी पहुंच, मेरे इस्माइल दियां एड़ियां च जाके अपना पर मार दे। तो उतो आवाज आई, हाजरा मैनू तेरियां बेकरारी दियां 7 फेरियां इन्नियां चंगियां लगियां ने, मैं क़यामत तक इनू हज ते उमरे दा हिस्सा ही बना छड़िया। एक घर दियां अदावां दा नाम हज है, सिर्फ नबी इब्राहिम दे घर दियां अदावां दा नाम हज है। सफा मरवा किदी है? अम्मा हाजरा दी। कुर्बानी किदी है? और कैंकर जेडे 7 मारे ने 21, ये मारने किदी सुन्नत है? बोलते नहीं यार की होया? आ 2 नफल पढ़ने मुकामे इब्राहिम ते उथे पैर किदे ने? जमजम किधर? सुभान अल्लाह। अम्मा हाजरा ने दूरों वेख्या, जिबरील ने पर मारिया, पानी विचों निकलिया, चश्मा उबलिया। मैं क्या वाह महबूबा, मैं तेरी अजमत तो जग वार दिया, तू 2 ही मंगे ने, एक जमजम वाला मंगया ते एक हौजे कौसर वाला मंगया। जिस तरह जमजम ना रंग बदलता है, ना जमजम खराब होता है, ना इहदे चों बू आउंदी है, इवें हौजे कौसर दा पानी भी जेड़ा वो इस तरह ही है, ना उहदे चों बू आउणी है, ना खराब होना है। मेरे भाई जमजम पीना, इहदे नाल शिफा भी मिलती है, दुआ भी कबूल हुंदी है, भुखां भी दूर हुंदियां ने, बीमारियां भी दूर हुंदियां ने। हाय हाय, दुनिया च जमजम पी ते क़यामत दे दिन हौजे कौसर आमिना दे लाल दे हाथ चों पी। वो हौजे कौसर दा पानी जेड़ा बर्फ नालों ठंडा है, शहद नालों मिठा है, दुध नालों चिट्टा है, जेड़ा एक दफा पी लवेगा 50,000 साल तक उन्हें प्यास ही नहीं लगेगी। एक हदीस आउंदी है, एक घुट हौजे कौसर दा पीएगा ना, उस वक्त तक तेनों प्यास नहीं लगनी जब तक तू जन्नत च दाखिल नहीं हो जाए। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह थानू सारियां नू प्यार, अल्लाह नबी दे हाथ चो पिया है, अल्लाह नबी दे हाथ चो पिया है, अल्लाह डायरैक्ट पिया है। कई तो वह भी होने ने ना जिन्हें नबी दे बुक ना मूँह ला के पानी पीना है, वो फरमाया मेरी उम्मत दे खतीब ने, मेरी उम्मत दे उलामा जिन्होंने मैं खुद पानी पियावां। तो कईयां नूं पियानी अबू बकर ने पियाना है, कईयां नूं उमर ने पियाना है, कईयां नूं उस्मान ने पियाना है। तो जिन्हां दे दिल च अबू बकर उमर दा बुग़्ज़ है, उन्हें उत्थे लैन की जाना है? बोलते नहीं, समझ आ रही जे? अल्लाह जिन्हें तेरे बंदियां बंदे आए ने, हौजे कौसर दा पानी नसीब कर। फिर कह दो आमीन। अल्लाहु अकबर कबीरा। हजरत इब्राहीम अलैहिस्सलाम दी बीवी अम्मा जी हाजरा दूरों वेख्या, पानी दा चश्मा उबलिया। मैं गल मुकावा, मजमून ते काफ़ी अजे बाकी रह गया। हजरत बीबी हाजरा अल्लाह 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 आउंदियां ने, दौड़ियां दौड़ियां वेख्या पानी निकल आया, पानी दे दुआले पत्थर रख दियां ने, ते पता की आंदियां ने? आंदियां ने जम जम जम। जम दा मना की है? रुक जा, रुक जा, रुक जा। ऐसा जमजम आख्या ही अम्मा ने। 2009 च ना सऊदीया दी हुकूमत ने पैप विछाए, पैप पैप एक हरम तो दूजे हरम च डायरैक्ट जमजम दा पानी देना। पाइपलाइन पा दी, हाई लेवल दियां मोटरां लाइयां, जी 3000 गहराई फुट चो पानी खिंचती सी। वो मोटर फिट की किथे? मदीने। ते लेकिन वो मोटर जमजम दा पानी हरम दी हदूद चो बाहर नहीं कर सकी। ऐसा जमजम आख्या, वो बोलते नहीं, ऐसा जमजम आख्या हजरत अम्मा जी हाजरा ने। ते जमजम च शिफा भी है, जमजम गजा भी है, इवें ही है। वो बोलते नहीं, ए शरबत संदल किस कम दा है, पानी पीन वाला जमजम दा है। मक्के विच जाके पानी पीवा, नाले खजूरां खावा मदीने दियां। अल्लाह तुहानू सारियां नू मदीने दियां खजूरां भी खुआए, अल्लाह जमजम भी पियाए।
اور خدا دی قسم ہے جیڑا زمزم نبی اسماعیل دیاں اڈیاں نو لگا او دا رنگ مزہ ذائقہ نہیں بدلتا. میرے گھر اج بھی 2009 دی گیلن پئی ہے جدوں میں حج تے گیا, اج بھی اس پانی نو پینا تے مزہ بھی ہوئے ذائقہ بھی ہوئے. میرے بھائی جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا مزہ تے ذائقہ تے رنگ نہیں بدلتا. جس صدیق نو میرے نبی دا پسینہ تے سینہ لگ جائے او صدیق کیویں بدل سکدا ہے؟ نہ او دا ایمان بدل سکدا ہے نہ او دے خیالات بدل سکدے. کسے صحابی دا ایمان بدلیا جا سکدا کیونکہ پسینہ بھی آلہ ہے تے نبی دا مدینہ بھی, ہاں پسینہ بھی آلہ ہے, مدینہ بھی آلہ ہے, رمضان جیا مہینہ بھی آلہ ہے, قرآن جیا نگینہ بھی آلہ ہے, تے میرے نبی دا پسینہ بھی آلہ ہے. اللہ اللہ میں قربان جاواں حضرت حاجرہ زم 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 پتھر رکھ دیتا, فرمایا حاجرہ تو پانی روکن واسطے زمزم گیا ہے تے میں ہن قیامت تک اس پانی دا نا ہی زمزم رکھ دیتا. قبیلہ بنو جہرم دے لوگ اتھے آ کے آباد ہوئے, حضرت اسماعیل دی اتھے پھر شادی بھی ہوئی تے میرے خلیل نے جدوں اونٹ ٹریا ہے, آخری گل سن لو ٹائم ہو گیا ہے, جدوں اونٹ ٹریا نا تے حضرت ابراہیم علیہ السلام اس طرح کر کے نا صفا تو تھلے لتھے تے ہاتھ چک لے تے نال اکھاں چوں آنسو جاری نے. تے پتہ کی آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. عرشاں والیا اے جنگل بھی آبان ہے جتھے میں اپنی بیوی نو چھڑ کے ٹر چلے آواں, اے جنگل بھی آبان ہے اللہ جتھے میں معصوم جے بچے نو چھڑ کے ٹر چلے آواں. عرشاں والیا اینو آباد کرنا ہے تے تو ہی کرنا ہے اللہ. فاجعل افئدۃ من الناس تہوی الیہم, اللہ لوکاں دے دل ادھر پھیر دئی. ہن حج کنا مہنگا ہے, وہ پرائیویٹ حج تے 15 لاکھ تو اتے شروع ہو رہا ہے تے گورنمنٹ نے بھی 12 لاکھ روپیہ لیا کہ نہیں, گورنمنٹ دا کوٹا بھی پورا نہیں ہویا لیکن وہ دے باوجود گھر روٹی کھان نو نہیں, ہر بندہ تڑپدا تے تڑفدا اللہ منو لے جا. تے لوکی جا رہے نے, جا نہیں رہے, جا رہے نے. میرے دوست جڑے فیصلہ آباد نے حافظ شعیب صاحب 550 دا کوٹا ملیا, سارے ہی پورے ہو گئے نے. میں ایک گل کرنا 30 لاکھ 34 لاکھ 14,75,000 تو پہلا کوٹا شروع ہو رہا ہے. لوگی دین ڈے نے, جان ڈے نے. اے اثر کدہ ہے نبی ابراہیم دیاں, اور بولو تے صحیح نبی ابراہیم دیاں دعاواں دا نتیجہ ہے. دعاواں خلیل نے کر چھڑیاں نے, اللہ لوکاں نو رزق دینا ہی تے پھلاں دا دیں لعلہم یشکرون, تاکہ تیرا شکر کرن. کی کرن؟ تاکہ تیرا شکر کرن. فرمایا خلیل میں تیری دعا نو قبول کر لیا ہے. اللہ او کیویں؟ فرمایا کائنات دے کونے کونے چو ڈونگے ڈونگے سفر کر کے لوگ ایتھے پہنچن گے. ایک گل تے دوجی گل ایتھوں دے رہن والیاں نو میں رزق دیاں دا پھلاں دا دیاں گا. اللہ او کیویں؟ ایتھے تے جمادات ہی جمادات نے, اللہ ایتھے جنگلات ہی جنگلات ہے, کوئی دکان کوئی مکان کوئی مارکیٹ نہیں کوئی پلازا نہیں. اللہ کیویں تو پھلاں دا رزق دے گا؟ فرمایا خلیل صبح دا سورج بعد چڑھے گا, کائنات دیاں منڈیاں چو ایتھے پھل پہلے ہی پہنچا دیواں گا. اے میرے بھائی میرے خلیل الرحمن علیہ السلام. اگے پھر قربانی دا ذکر ہے, اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ.